پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ایک پاسے جہریت دے شکار معصوم بچیاں دا عالمی تہاڑا منایا جلدا ہے۔ اس حوالے نال بھارت وچ بھی لمبی چوڑی تقریراں ہوندیاں ہیں، لیکن دوئے پاسے مقبوضہ ریاست جموں کشمیر وچ بھارتی فوج جس بے دردی دے نال معصوم بچیاں کو قتل کر رہی ہے، اس دی مثال دنیا دی ظالم ترین اقوام وچ ملنی مشکل ہے۔ یہی وجہ ہے کہ جہریت دے شکار معصوم بچیاں دا عالمی دن کشمیری بچیاں واسطے کوئی اہمیت نہیں رکھدا۔ 5 اگست 2019 کو کشمیر دی خصوصی حیثیت دے خاتمے تھی بعد مقبوضہ کشمیر وچ بچیاں دے خلاف بھارتی جہریت وچ کئی گنا وعدہ ہویا ہے۔ کشمیر وچ بچیاں دے نال بدسلوکی کیتی جلدی ہے، انہاں کو ذہنی اور جسمانی ٹارچر کیتا جلدا ہے، انہاں کو قید و بند دی صحبتاں دیتی جلدیاں ہیں۔ 1 لاکھ تھی زیادہ بچیاں کو یتیم کر دیتا گیا ہے، جڑے انتہائی قسم پرسی دی حالت وچ زندگی دے تلخ ایام گزارنا تے مجبور ہیں۔ گزشتہ 32 سالاں دے دوران سینکڑاں کشمیری بچیاں کو غاصب فوج سن انتہائی بے دردی دے نال قتل کیتا۔ ہزاراں بچے ہجین جنہاں دے والدین کو ناکردہ گناہاں دی پاداش وچ عرصہ دراز تھی بھارت دے زندان خانے وچ پابند سلاسل رکھیا دا ہے۔ اس جدائی دا صدمہ بھی انہاں کو سہنا پیندا ہے۔ غاصب فوج دی درندگی دے نتیجے وچ مقبوضہ ریاست جموں کشمیر وچ جنوری 1989 تھی 31 مئی 2022 تکر 22,944 کڑیاں بیوہ اور 1,07,860 بچے یتیم ہو چکے ہیں۔ بھارتی فوج دی طرفوں کشمیری بچیاں دے خلاف تشدد دا استعمال انہاں دی صحت اور تندرستی اتے تا حیات اثرات مرتب کردہ ہے۔ کشمیر وچ ہزاراں بچیاں کو بینائی تھی محروم کر دیتا گیا ہے، جنہاں وچ 19 مہینہ دی حبہ جان، 6 سالاں دا آصف حمید اور 8 سالاں دا آصف شامل ہیں۔ یہ تمام صورتحال عالمی برادری واسطے چشم کشا ہے۔